پایا سی حسینہ جمیلہ نے منہ موڑ دیتے مصور نے بس انتہا کر سکی بڑی بھی جدے نال تصویر کٹی حسینہ جمیلہ کا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا کہ تو اجے میرا یار نہیں نٹھا جنہوں ایک کے چند شرماوے جو جاوے سیر کرنو سارا گلشن چھکیا جاوے سبحان اللہ سبحان اللہ بجلی ڈرتی چمکنا مارے دیو متھے تیوڑی پاوے دیو کھولے بن زلفاں دے راہی راہ پر جاوے آزم ایڈا سونا ماہی سانو کدھرے نظر نہ آوے اس صورت نو میں جان آکھاں دے جانے جہاں سجا آکھاں دے رب دی نشان آکھاں جس شان تو شانہ سب بڑھیا انہاں فکریاں دے قربانیاں دے لاکھ بار صدق کرے جاندیاں تھے انہاں بردے مفت وقاندیاں تھے شاءاللہ وقت بھی آمن ہو کریاں سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اجملکا ما احسنکا ما اجملکا ما اجملکا کتھے مہرے علی کتھے تیری سنا گستاخ اکھیاں کتھے جاڑیاں تے صدر نشین دیوان